السلام علیکم ناظرین، بھلیکھا ٹی وی دے نال میں ہاں اعظم توقیر۔ ناظرین، اج کجھ میں نمونے پیش کرنے نیں تہاڈے سامنے اور فیصلہ تسی کرنا اے۔ پہلی گل تے وے کہ نمونے لفظ دا تہانوں پتہ اے نا کہ پنجابی چ اسی نمونہ کیہنوں کہنے آں، فلانا وی نمونہ ای اے۔ ٹھیک اے، ہن تسی سمجھ تے گئے ای ہوئے گے، ایہدی ڈیفینیشن کرن دی خیر کوئی لوڑ نہیں ہیگی۔ پہلا نمونہ میں تہاڈے سامنے کیتا اے، میرے نال ویڈیو دے وچ تسی ویکھ رہے او، ایہہ نیں جواد صاحب۔ جواد صاحب جیہڑے نیں، ایہہ بیک وقت سنگر وی نیں اور سیاستدان وی نیں۔ بڑی اچھی بات اے، ہر شعبے چ کوشش کرنی چاہیدی اے جتھے داء کو لگدا ہووے۔ لیکن ہمیشہ لئی ایہناں عجیب و غریب جیہیاں گلاں کیتیاں نیں۔ مثال دے طور تے اس ویڈیو چ ایہہ صاحب جو کجھ فرما رہے نیں کہ مہدی حسن صاحب جیہڑے نیں، ایہہ اگر، مہدی حسن دا، میں دس دیاں کہ مہدی حسن خان صاحب دی گل ہو رہی اے، شہنشاہ غزل مہدی حسن خان صاحب دی گل ہو رہی اے، گائیکی دی گل اے تے صاحب فرما رہے نیں کہ جے مہدی حسن صاحب 100% نیں تے میں 60% ہاں۔ لو بھائی جی، پہلا نمونہ سامنے آ گیا جی۔ او بھائی جی، تہانوں الف بے دا وی نہیں پتہ موسیقی دا۔ پہلی گل تے وے کہ تسی سریلے نہیں ہے، تہاڈی آواز اینی عجیب و غریب اے کہ رہ رب دا ناں۔ ایہہ جیہڑا تسی نہیں گانا گونا بنائی پھردے، صحیح کہندی اے سئیاں، کہندی اے سئیاں نی تیریاں، ایہہ کی اے؟ مطلب ایہہ بھائی، ایہہ ساڈے جیہڑے آ پھیری نہیں لاندے، ایہہ باہر گلیاں دے وچ سودا ویچدے پھردے ہوندے نیں، سبزیاں ویچدے، یقین کرو ایڈے سریلے ہوندے نیں تے اینا اچھا گا لیندے نیں۔ بھائی صاحب، کوئی تہانوں بندہ سندا نہیں اے، ٹھیک اے۔ ہاں، جے سنن تے آ جان تے لوک فیر ٹپے ٹپے وی سندے ای نیں، ماہیے وی سندے ای نیں۔ لیکن ایہدا مطلب ایہہ تھوڑی ہو جاندا اے کہ کوئی بڑے وڈے سنگر ہو گئے او یا مہدی حسن 100% تے تسی 60% ہو گئے او۔ اگلی جناب عالی ہور اک جگہ تے ایہہ نظر آئے نیں جواد صاحب، اوتھے کجھ صحافیاں نوں گالاں کڈھدے پھردے نیں۔ او بھائی جی، تہانوں کی ہو گیا؟ گلی چ کھلو کے صحافیاں نوں گالاں کڈھی جاندے او، صحافیاں نے تہانوں کی کہہ دتا اے؟ صحافی دا کسے، یقین کر جو جواد صاحب، میں تہاڈے نال مخاطب ہاں کہ صحافی جیہڑا ہوندا اے نا، اوہدا نہ پی ٹی I نال تعلق اے، نہ نون لیگ نال تعلق اے، اور نہ ای اوہدا کوئی تیری پارٹی نال تعلق ہے۔ صحافی جسٹ اک صحافی ہوندا اے۔ اوہ جو کجھ تسی کردے او نا، اوہدا شیشہ صحافی نے تہانوں وکھانا ہوندا کہ بھائی جان، ایہہ کجھ تسی کر رہے او۔ ہن جو کجھ تسی کر رہے او، تہاڈا کیتا ای تہاڈے سامنے آؤندا وے تے تسی غصہ کر جاندے او۔ ایہدے وچ صحافیاں دا کیہڑا قصور اے؟ ایہناں دی سیاست دے وی بڑے چرچے نیں۔ جواد صاحب دی سیاست دے حوالے نال اگر میں گل کراں، ایہہ پنڈی بھٹیاں دے وچ نا اک میاں نصیرا بھٹی ہوندا سی۔ میاں نصیرا بھٹی جیہڑے نیں، اوہناں دا ایہہ شوق سی کہ جدوں وی الیکشن آؤندا سی، اوہ الیکشن ضرور لڑدے ہوندے سن۔ تو اک واری ایہہ ہویا جناب عالی کہ الیکشن کمپین کردیاں کردیاں بھائی ہوری اپنے حلقے چوں اگے نکل گئے، دوجے حلقے چ نکل گئے۔ دو چار نال گڈیاں تے بندے تے اگلے حلقے جا کے تے اوہ ظاہر اے بندے بیٹھے سن پنڈ دے، اوہناں کول جا کے بہہ گئے۔ اوہناں نے جا کے اپنا تعارف کرایا بھئی میرا ناں میاں نصیرا بھٹی اے، پنڈی بھٹیاں توں آں، کوئی تسی مینوں جاندے وی او، نہیں جاندے، تے میں تہانوں دس رہیا واں میرا اوتھے ڈیرا اے، کوئی میرے لئی حکم کام ہووے تے ضرور مینوں دسیا جے، تے میں تہاڈے کول آیا ووٹ منگن واسطے۔ اوہناں ساری گل سنن توں بعد، چاہ پانی پیان توں بعد اوہناں کہیا، میاں صاحب، گل ایہہ وے وی تہاڈیاں ساریاں گلاں ٹھیک نیں، لیکن ایہہ ووٹ والی گل کوئی نہیں، ووٹ اساں تہانوں کوئی نہیں دینا۔ اوہناں کہیا، جی اوہ کیوں؟ اوہ کہیا، میاں صاحب، تسی ساڈا حلقہ ای نہیں ہیگا تہاڈا، تہاڈا حلقہ اوہ تے پچھے رہ گیا جے، تسی گانہہ لنگھ گئے او۔ کہندا، اچھا چلو، جیہڑیاں گلاں کیتیاں نیں اوہ بھائی اوہ وی میں واپس لینا تے میں ایہہ چلیا جے واپس۔ فیر اوہناں دا اک ہور بڑا واقعہ مشہور اے، اوہ ایہہ کہ میاں صاحب الیکشن تے کھلوتے، ووٹ پئے، اک صندوقڑی جدوں کھولی تاں اوہدے وچ صرف ترے ووٹ سن۔ تو اوہ جدوں بھٹی صاحب نوں دسیا گیا کہ بھٹی صاحب، ترے ووٹ تہاڈے نکلے نیں صندوقڑی چوں، تے بھٹی صاحب نے کہیا بھئی اچھا، آہ اک تے ووٹ ہو گیا میرا، اک ہو گیا میری بیوی دا، تے ایہہ تریجے وچ کیہڑا بھین، اگلی گل ہن میں نہیں تہاڈے نال کرنی، سمجھ تسی گئے ای او۔ سو جواد صاحب دی سیاست وی اینی کوئی اے بھائی صاحب۔ بندہ جدوں اپنے گریبان وچ جھانکدا اے نا تے سارا کجھ پتہ لگ رہیا ہوندا اے کہ میں کی ہاں اور لوک میرے نال کیوں انج کر رہے نیں۔ لو جناب عالی، ہن اک اگے تہانوں میں لے چلنا۔ جواد صاحب جیہڑے نیں ہن یقیناً کجھ نہ کجھ ضرور سوچن گے۔ حنا پرویز بٹ صاحبہ بڑیاں معروف سیاستدان نیں، نون لیگ نال ایہناں دا تعلق اے۔ ایہناں دی ایہہ ویڈیو تسی ویکھ رہے او میرے نال۔ اچھا، ایہہ کہہ رہیاں نیں جناب کہ پی ٹی I دے دور دے وچ پٹرول دا لیٹر دی قیمت جیہڑی اے نا، اوہ سی 400 روپے۔ لو مر گیا جے، ذلیل ہو گئے آں، اجڑ گئے آں۔ او بابا جی، معاف کر دیو، 400 کوئی نہیں جے، اج تک نہیں جے ہوئی۔ کی ہو گیا تہانوں؟ کجھ نہ کجھ ویکھ لیا کرو گل کرن توں پہلے نا۔ جیہڑے لوک خاص کر کے سکرین تے آؤندے نیں، ٹی وی تے جدوں یا میڈیا نال تسی گل کردے او نا، ایہہ تہانوں پتہ ہونا چاہیدا وے کہ ایہہ گل تاں کھلر جانی اے۔ خیر، ایہہ محترمہ جیہڑیاں نیں اوہناں 400 روپے لیٹر کر دتا اے۔ ہن ویکھو کہ اللہ کرے نون لیگ جیہڑی اے اوہ 400 توں نہ ٹپے۔ سلمیٰ بٹ صاحبہ کسے تعارف دیاں محتاج نہیں۔ ایہہ اوہناں دیاں روزانہ آئے روز کوئی نہ کوئی ویڈیو اوہناں دی وائرل ہو جاندی اے۔ ظاہری بات اے، اوہ ایڈیاں خوبصورت گلاں کردیاں نیں۔ کدی کساناں نوں اوہ چولاں دیاں قسماں دس رہیاں ہوندیاں نیں، کدی اوہ ایہہ دس رہیاں ہوندیاں نیں کہ کنک دی یا ہور کیہڑیاں کیہڑیاں، مطلب دانیاں توں علاوہ توڑی وی ہوندی اے، فلانا وی ہوندا اے، فلانا وی ہوندا اے۔ اور ایسے طرح ہور بہت ساریاں اوہناں دیاں ویڈیوز مشہور ہوندیاں نیں۔ ہن جیہڑی اوہناں دی تازہ ویڈیو جیہڑی تسی ایہہ میرے نال چلدی پئی ویکھ رہے او، ایہدے وچ واسع چوہدری دے پروگرام وچ اوہ گئیاں نیں محترمہ سلمیٰ بٹ صاحبہ۔ تے واسع چوہدری نے پچھیا ٹیکس دے حوالے نال، تے اوہنے کہیا جی عمران خان جیہڑا ہیگا اے، اوہنے بطور وزیر اعظم اینا ٹیکس جمع کرایا سی جیہڑا بالکل تھوڑا جیہا اے۔ اوہنے کہیا ٹھیک اے، تے میاں صاحب دے بارے، میاں صاحب نے کنا جمع کرایا سی، مینوں کوئی نہیں پتا۔ اور ایہہ زرداری صاحب، مینوں کوئی نہیں پتا۔ یوسف رضا گیلانی صاحب، مینوں کوئی نہیں پتا۔ اچھا، راجہ پرویز اشرف صاحب، مینوں کوئی نہیں پتا۔ اوہناں کہیا، تہانوں صرف فیر عمران خان دا ای پتا اے، ہور کسے دا تہانوں نہیں پتا؟ اکھے، ہاں جی۔ اوہنے کہیا، عجیب گل ہیگی اے۔ لو، ایہہ حالت اے ایہناں لوکاں دی یار۔ خدا دا خوف کرو یار۔ بندہ ویکھ لیندا اے، پڑھ لیندا اے، پچھ لیندا اے، خاص کر کے جیہڑے موضوع تے تساں گل کرنی ہووے، اوہدے بارے چار گلاں کسے کولوں بندہ پچھ لیندا وے کہ بھائی فلاں دور وچ کی ہویا، فلاں قیمتاں کنیاں ہوندیاں سن، وغیرہ وغیرہ۔ سلمیٰ بٹ صاحبہ دی اک ہور ویڈیو تسی میرے نال ویکھ رہے او۔ ایہدے وچ سلمیٰ بٹ صاحبہ جیہڑیاں نا، اوہ دس رہیاں نیں ٹھیکے زمیناں دے۔ لو، ایہہ اک ہور نویں کہانی شروع ہو گئی جے۔ ایہناں نوں جیہڑی ڈیوٹی دتی گئی اے نا حکومت وچ، اوہ ہیگی اے قیمتاں چیک کرن دی۔ لیکن محترمہ ہمیشہ ای انج کردیاں نیں کہ اپنی ڈیوٹی چھڈ کے کوئی ہور ڈیوٹی شروع کر دیندیاں نیں۔ ایتھے محترمہ دس رہیاں نیں کہ جیہڑی زمین دا کلے دا ٹھیکہ اے نا، 80,000 روپے، اوتھے دو فصلاں ہوندیاں نیں، تے جیہڑی زمین دا ٹھیکہ اے 1,20,000، اوتھے تن فصلاں ہوندیاں نیں۔ لو جی، ایہدا مطلب ایہہ وے کہ سلمیٰ بٹ صاحبہ جیہڑیاں نیں، کافی ایہناں دی نظر اے زراعت دے اتے۔ تو میں نون لیگ نوں گزارش کرنا واں، مہربانی کرو، ایہناں دا نا شعبہ چینج کرو، ایہناں نوں محکمہ زراعت دے دیو، تاکہ ایہہ کساناں نوں مزید اچھے اچھے مشورے دین اور کسان جیہڑے نیں ایہناں دے مشوریاں توں فائدہ چک سکن۔ ساڈا المیہ ایہہ وے، ایہہ اج دی گل نہیں اے، اسی بہت دیر توں ای انج دے آں کہ اسی اک محکمہ زراعت دے ماہر نوں ڈائریکٹر ریڈیو پاکستان، ڈی جی ریڈیو پاکستان لاتا سی، تے موسیقی نوں سمجھن والے بندے نوں اسی محکمہ جنگلات وچ لاتا سی۔ شروع توں لے کے ساڈا المیہ چلدا آ رہیا اے۔ اور اللہ خیر کرے۔ ایہہ ویڈیوز تسی ویکھی جان ڈئے او۔ اگے ہن میں تہانوں لے چلنا، اک ہور تہانوں ویڈیو وکھانا واں۔ ایہہ میرے نال دو بھائی ایس ٹائم تسی سکرین دے اتے ویکھ رہے او۔ چن صاحب بڑے مشہور نیں مختاریا وڑ جانی دیا توں۔ اوہ گل تہانوں پتا نا، اوہ ڈائیلاگ اوہناں دا کنا مشہور ہویا وی مختاریا وڑ جانی دیا، گل ودھ گئی آ، تے آ بالن لے کے پنڈ نوں ٹر جا، حکومت دسدی نہیں پئی۔ نال حسن مرتضیٰ صاحب آپ بڑے سیانے آدمی نیں، لیکن ایس ویڈیو دے وچ جو کجھ اوہ فرما رہے نیں، پہلے ایہہ سن لیو نا تے فیر تہاڈے نال میں گل کرنا۔ حکومت، ہم حکومت میں ہیں ہی نہیں، چھوڑیں کیا؟ مریم جس دن سانوں ڈائریکٹ کہے گی، اسی چھڈ دیاں گے۔ ہن میڈیا میسجنگ تے اسی حکومت نہیں چھڈنی۔ لو جناب عالی، چن صاحب ایہہ فرما رہے نیں کہ اسی حکومت دا حصہ ہے ای نہیں۔ اوہ، بڑی مزیدار گل اے جناب عالی کہ تسی حکومت دا حصہ نہیں، صدر تسی، وزارت داخلہ تہاڈے کول، گورنر پنجاب تسی، خیبر پختونخوا دے گورنر تسی، سارے ڈاڈھے تے تگڑے عہدے جنے ہین اوہ تہاڈے کول نیں۔ تے بھائی صاحب، تسی فرمائی جان ڈئے او کہ جیہڑا ہے نا، اسی حکومت دا حصہ ای نہیں۔ مختاریا، انج نہ کر، تیری مہربانی اے، کجھ خیال کر۔ اچھا چلو، توں میرا خیال نہیں کردا۔ ایہہ نال ای حسن مرتضیٰ صاحب نے کی کہتا جی؟ حسن مرتضیٰ صاحب فرما رہے نیں کہ جناب، اسی ہن میڈیا دے کہن تے، میڈیا دے اک میسج دے اتے حکومت تے نہیں چھڈ سکدے نا۔ ہاں، سانوں مریم نواز صاحبہ اگر کہہ دین تے اسی حکومت چھڈ دیاں گے۔ کیوں جی؟ او بھائی صاحب، جدوں گھروں نکلی دا اے، کم از کم آپس وچ بندہ مشورہ ای کر لیندا اے، گپ شپ لا لیندا اے کہ یار، ایہدے اتے اساں گل کرنی اے تے اک مک ہو کے چلیے۔ تہاڈے تے لطیفے وی بڑے مشہور نیں۔ اوہ نائی والا لطیفہ جیہڑا اے، اوہ لوکاں نوں ازبر ہو چکیا ہیگا، جیہڑے نائی نے دیگ پکائی سی تے دیگ خراب ہو گئی سی۔ ایڈے تسی سیانے بندے او، چنیوٹ دے رہن والے او، چنیوٹ دے تے لوک ای بڑے سیانے نیں۔ تے سرکار، انج نہ کرو، آپس وچ نا کجھ صلاح مشورہ کر لیا کرو تے اس توں بعد نا بندہ گل شل کردا چنگا لگدا وے۔ لو جناب، ایہہ کجھ نمونے تہاڈے سامنے میں اج پیش کیتے۔ جے تہانوں نمونے سوادلی لگے نیں، چنگے لگے نیں، تے سانوں لائک we کریا کرو، شیئر we کریا کرو، سبسکرائب وی کریا کرو، اس واسطے جے ساڈیاں ایہہ پنجابی دیاں نکیاں نکیاں گلاں جیہڑیاں نیں تہاڈے تک پہنچدیاں رہن۔ رب راکھا۔